پھر بابا جی میں کتاباں اندر پڑھیا ہے جدو جناب ابو طالب دے نال میرے نبی انگل پھڑ کے چاچے دے نال ٹری آ رہے ہجے قافلہ بحیرہ راہب دے کر تو دورے اے چھت پہ کھلا کے اے نبی دیاں راہاں پیا ویندائے اے محمد دیاں راہاں پیا ویندائے تے رو رو کے اندہ کملی والی آیا جا آئے ہائے لجپالا آیا جا غریباں دیاں والی آیا جا یتیمہ دیاں سردار آیا جا اپنی چھت تے کھلا کے نبی نو آوازاں پہ مار دائے مرید پوچھ دینے اج خیر انہیں آکھیا خیر نہیں اج منو نبی دی خشبو پئیوں دیئے حج منو محمد دی خشبو پیوں دیئے حج منو احمد دی خشبو پیوں دیئے حضرات جملے سماعت کرے آرے اوے ماچھی کھوکھر وچ رہن آلے اے جدو قافلہ قریب آیا ہے بابا جی بحیرہ راہ منظر پہ ویندا آئے اے سارا قافلہ ٹری آ رہے ہیں اسے قافلے وچ خالد صاحب کے بچہ آئے جدا نام محمد جدا نام محمد سنا جدا نہائی احمد اوے ماچھی کھوکھر دی سرزمین آلے سارے قافلے دے سورج نے تب کی دی ہوئی ہے ایک قافلے بھی جی بچہ یہ سائے بابا جی بچہ جی دو ٹر دائے آسمان تو بدل دا ٹکڑا ہوندائے اس محمد تے جھان کری جاندائے اسے احمد تے جھان کری جاندائے نبی جی تری ٹر دے جاندے نے بابا جی بدل نالی ٹری دا جاندہ آئے بحیرہ راہب نے جدو منظر ویکھے آئے اپنی چھت تو دوڑ کے تھلے آیا آئے حضرات جملے سنے آئے سارا قافلہ درخت چھان تھلے بہ گئے آئے اے ماچھی کھوکھرا لیو میرے نبی دی جدو واری آئی ہے درخت چھان تھلے جگہ بچی کوئی نہیں میرے نبی درخت پچھیوں کے بیٹھے نے بحیرہ آندہ من رب دی قسم میں بے کے حیران ہویا جتھے بچہ بیٹھا ہے پتل دے ٹکڑے نے ہاں کہ میرے نبی تے جھاں کر چھڑیے میرے نبی تے سایہ کر چھڑے آئے بحیرہ اندر میں ٹردہ آیا میں یہاں کے اسی قافلے کو لایا میں یہاں کے آکھن لگا قافلے دا امیر کون ایک بندہ آکھن لگا جناب ابو طالب قافلے دے امیر انہیں آکھیا قافلے آلیو کتھوں آئے انہیں آکھیا وادی بطحا مکہ بچوں آئے بحیرہ راہب آکھن لگا اگر تواڈی اجازت ہوئے آج شام دا کھانا میں بنانا ہے جی بابا جی جملے سنے آنے آج شام دا کھانا میرے وال کھایا آنے آج شام دی دعوت میرے وال لے آنے سارے قافلے آلے حیران ہوئے آکھن لگے بحیرہ سسی اکے بھی ہوندے رہے تو آج تک کسے نے پوچھیا نہیں ہے آج کیویں حجرے جو بننے آگے آئے انہیں آکھیا کل بعد وچ دساں گا شام نو سارے میرے حجرے وچ آ جایا رے سارے قافلے دا کھانا بحیرہ بنائے گا آج ساریاں دی دعوت بحیرہ کرے گا ویسے آل کوڑ دی سرزمین آلے بھائی حالت محفل وچ بین آلے جملے سنے آنے بابا جی سارا قافلہ آگے آئے میرے نبی نہیں آئے بحیرے نے ساریاں والے نظر ماری بڑے بڑے تاجر آگئے بڑے بڑے بادشاہ آگئے مکے دے جگیردار آگئے جدوں بحیرہ نے ساریاں والے ویکھے آئے وچ محمد نظر نہیں آیا آئے ہائے وچ احمد نظر نہیں آیا بحیرہ آکھن لگا سارے آگئے انہیں آکھیا سارے آگئے انہیں آکھیا لگدا نہیں میرے والے ویکھے جملے سنے جائے بحیرہ آکھن لگا لگدا نہیں منوں لگدا کسے نو پیچھے چھڑے آئے ہو کسے نو پیچھے چھڑے آئے ہو حال صاحب کے بندہ اٹھی آئے انہیں آکھیا بحیرہ ٹینشن نہ لے او بچہ ہے ساڑے اونٹھاں دیاں رکھوالیاں پیا کردا ہے بحیرہ دی اکھاں وچ اتھروں جاری آئے فرمایا بد بختو جنوں بچہ سمجھ گئے پیچھے چھڑ آئے
تھانوں علم کوئی نہیں اسے بچے واسطے میں ساری دعوت پکائی ہے جی بابا جملے سنیا جے رب کعبہ دی قسم ایمان تازہ ہوئے گا فرمایا جنوں بچہ سمجھ گئے جنوں بچہ سمجھ گئے وہی اونٹھان دی رکھوالی واسطے چھڈ کے آئے ہو میں تیوں دیاں راواں اڈیک دارے ہاں میں تے کلی وچ بیٹھ کے اڈیک دارے ہاں میں تے رو رو کے اندارے ہاں وہی یاد تیری دا میں دیوا بالیا او مچھی کو کرا لیو رمضان روزے دا مہینہ سارے مل کے پڑھ لو یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا آوی جا واللیل زلفاں والیا مل کے آوی جا واللیل زلفاں والیا آوی جا واللیل کملی والیا سب آئے نے غریب بھی آئے نے امیر بھی آئے نے سونیا میرے ورگے گناہگار بھی آئے نے اسی رو رو کے مچھی کھوکھر وچ بیٹھ کے اسی رو رو کے آنے آیا وی جا واللیل زلفاں والیا آمی جا واللیل بحیرہ راہب آکھن لگا میری دوڑ لگ گئی ہے میں بننے جا کے ویکھیا ہے محمد بیٹھے نے میرے نبی تھلے بیٹھے ہوئے نے بابا جی بحیرہ نے جا کے محمد دا متھا چومیا ہے فرمایا پترا تو کیوں نہیں آیا آکھن لگا یوں نہ یون نہیں دیتا فرمایا محمد آجا محمد آجا آئے جملہ سنی اے محمد آجا بابا جی میرے نبی نے چک کے بحیرہ اندر لے کے گیا ہے آج دعوت وکھری بنی ہے آج کھانا وکھرا بنیا ہے آج عشق مصطفیٰ دی دعوت ہوئی ہے آج عشق نبی دی دعوت ہوئی ہے حضرات جملے سنیا نے بابا جی بحیرہ اپنے ہتھاں نال سالن بناندا ہے اپنے ہتھاں نال لنگر بناندا ہے اپنے ہتھاں نال تقسیم کردا ہے جتھے میرا نبی آ کے بیٹھا ہے بحیرہ بار بار اوتھے ہوندا ہے آندا بچیا دس کسے چیز دی لوڑ ہوئے دس پتر کسے چیز دی لوڑ ہوئے دس کیڑی چیز چاہی دیا بابا جی کھانا مک گیا ہے سارا قافلہ کھانا کھا کے ڈر گیا ہے بحیرہ آکھن لگا اس بچے دا وارث کون ہے ابو طالب اٹھ کے کھلو گئے آکھن لگے بحیرہ میں وارث بابا جی ابو طالب نو بحیرہ نے جفا مار لیا ہے انہیں آکھیا تنو مبارک ہوئے آئے ہائے تینوں مبارک ہوئے اے تو بچے دا وارث ہے دس دا ابا کتے انہیں آکھیا بحیرہ باپ دنیا تو ڈر گیا ہے باپ جدائیاں پا گیا ہے قادری صاحب بحیرہ دیاں کھانگے جے اتھرے آگے انہیں ابو طالب نو کول بلایا ہے انہیں میرے نبی نو کول بلایا ہے انہیں آکھیا ابو طالب کسے پلیکھے وچ نہ رہی اس بچے دی کانڈ تو کپڑا چک کے ویکھ لے اے دے دووی مونڈیاں دے درمیان اللہ نے مور لائی ہوئی ہے جدو تے لکھیا ہے محمد اللہ دا رسول جی محمد اللہ دے بولو محمد اللہ دے رسول اجے چھوٹے سن ابو طالب نو آکھن لگے میں تنو وصیت کرنا نصیحت کرنا انو شام نہ لے کے جائیں انو واپس موڑ دے مکے دی طرف ابو طالب آکھن لگے خیر ہے انہیں کیا منو لگدا ہے کہ دی جان نو خطرہ ہے یہودی تے عیسائی تے دشمن نے انہیں برداشت نہیں کرنا اگر کسی نو پتہ لگ گیا انو واپس مکے چھوڑا بابا جی جملے سماعت فرمایا جے
हज़रत अबू तालिब फरमाते ने प्यार तो पहला ही सोने ना बड़ा सी। उची बोलियो जरा सुभान अल्लाह। चाचा सी ना, चाचा दुश्मन नहीं सी। अज चाचे दुश्मन हो जाते हैं। अब्बा मर जाए ना तो आते हैं ठीक है वो टुर गया जिद साड़ी रिश्तेदारी से असी इन्हों की समझने हैं। रब्बे काबा की कसम है बाबा जुमले सुने जे जिन्हें यतीम नाल प्यार किया मुहम्मद ने उस नाल प्यार किया है जी। जिन्हें यतीमां नूं सीने लाया है, जिन्हें गरीबां नूं सीने लाया है। बाबा जी हज़रत अबू तालिब फरमाते ने अगे बड़ा प्यार सी। जो बहीरा की बशारत सुनी ना तो मैनू सोहना अपने पुत्रां तो भी ज़्यादा सोहना लगन लग पिया। मौला अली तो भी ज़्यादा सोहना लगन लग पिया। अपनी औलाद तो भी ज़्यादा प्यारा लगन लग पिया। क्यों? रब्बे काबा की कसम है हजे नबी आए नहीं, अजे करीम नबी आए नहीं सन। अल्लाह ने जिक्र पहले ही कर छड़िया जी जा सोनिया तेरे आउण तो पहले ही असी चर्चे कर छड़ांगे, कायनात नूं दस छड़ांगे। कायनात आलियो इस मुस्तफा दा जिक्र कर लिया जे इत्थे भी बेड़ा पार हो जाएगा, उत्थे भी बेड़ा पार हो जाए। जिन्हें हजूर दा जिक्र किया ओदा इत्थे भी बेड़ा पार है, ओदा उत्थे भी बोलो उत्थे भी